مولا علی کے گھر دا سنگار فاطمہ محشر آواز آوے کی نظراں جھکا لگو والد دی لے کے آیا نے دستار فاطمہ اور سیدہ جگہ بھی آندیاں کھڑے ہو جاندے حضور سیدہ جگہ بھی آندیاں کھڑے ہو جاندے حضور انو تعظیم کہہ دیواں یا پیار فاطمہ مولا علی دے گھر دا